کئیاں نو اللہ پاک موت ایڈی سونی دیندا ہے، ایڈی سونی موت عطا کردا ہے، ایڈی پیاری موت عطا کردا ہے کہ لوگ ہش ہش کر اٹھدے نے۔ تینوں قریب یاد ہوئے گا، میں گل کراں گا تے تیریاں اکھاں کے منظر آ جائے گا۔ تینوں بیگم کوڑ دا چوک تے یاد دینا، تینوں بیگم کوڑ دا چوک تے یاد دینا۔ ہزاراں بندے بیٹھے نے، کئی متعدد کیمرے لگے نے، پوری دنیا تے پروگرام پیا چلدا ہے۔ ایک اللہ دا ولی رب دے قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔ ایک اللہ دا منبر تے کھڑے ہاں، قبولیت دا وقت ہے۔ اللہ پاک کو دعا کرنے ہیں، یا اللہ سانو بھی انج دی موت انج مجلس لگی ہوئے، انج دنیا تیرا دین سوزی ہوئے، تیرا قرآن پڑھ دے ہوئے، انج پڑھ دیا دنیا تو چلے جانے۔ اللہ میں قربان جاواں، قرآن پڑھدیاں حضرت قاریت المدین اصغر رحمت اللہ علیہ دنیا تو رخصت ہو گئے، دنیا تو تشریف لے کے چلے گئے۔ تھوڑا جا اور پیچھے چلا جاوے تو میں تینوں قلعہ لکشمن سنگھ بخاواں، حضرت مولانا حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ۔ رب دا قرآن سینے نہ لگا ہویا ہے، اللہ دا قرآن سینے نہ لگا ہویا ہے۔ بن جاؤ یارو، قرآن دوست بن جاؤ، قرآن کو اپنا بیلی بنا لو، قرآن کو اپنا دوست بنا لو۔ حضرت علامہ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ آج دی تسی انہاں دی تقریراں کر لو گے نا کہ سن دیو قرآن ہی پڑھی جاندے نے، قرآن ہی پڑھی جاندے نے، قرآن ہی پڑھی جاندے نے۔ اللہ پاک نے موت کتنی سونی دتی ہے نا، میرے یزدانی شہید دا خون رب دے قرآن دے اور آگ تے گری آئے، تے اور آگ قیامت والے دن یزدانی شہید دی شہادت دی گواہی پیش کریں گے۔ اور اسٹیج تے گفتگو فرماتے پے حضرت علامہ احسان زائی ظہیر شہید رحمت اللہ علیہ، علامہ میں تیری موت تے رشک نہ کراں تے اور کی کراں، دھماکہ لاہور ہوندا پیا ہے، علاج ریاض اندر ہوندا پیا ہے، جنازہ مسجد نبوی وچ ہوندا پیا ہے، تے قبر میں عثمان دے قدماں وچ بندی پئی ہے، قبر جناب عثمان دے قدماں وچ بندی پئی ہے۔ اللہ دا اینو کہندے نے کل نفس ذائقۃ الموت، دعا کریا کر موت دا ذائقہ چنگا لگ جاوے۔ ایک پیالہ جدوں لیا کے ملک الموت ساڈے ہاتھ اندر پڑاوے نا، لے پھڑ تے پی موت دا پیالہ، ایڈا ذائقہ چنگا ہوے کہ سانو مرن دا لطف آ جاوے، سانو دنیا تو جان دا لطف آ جاوے، تے دنیا ساڈی موت تے عشق کرتی نظر آ جاوے۔ اللہ میں قربان جاواں، آؤ میرے محترم بھائیو، اللہ پاک کو دعا کریے، اللہ میری تہاڈی موت دا کر کے ذائقہ چھڑ آوے۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے، جہاں میں ہے عبرت کہ ہر سو نمونے، مگر تجھ کو اندھا کیا رنگ بونے۔ کبھی بار سے یہ بھی دیکھا ہے تو نے، جو آباد تھے وہ محلت ہے سونے۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ یہی تجھ سے دن ہے، رہوں سب سے اعلیٰ، حسینت نرالی تو فیشن نرالا۔ میرا ماما پیڑا نویں تو نواں فیشن، نویں تو نواں فیشن کر دیا نے، جیسی مولوی لوگ پردے دا کہہ دیں نا، مولانا پردے دا دور پرانا ہو گیا ہے، اور کون منہ کج کے پھردا ہی بازار اندر، نی میری یہ بہن سلغت فہمی وچ نرمی، منہ کجن دا دور پرانا نہیں ہویا، اے دوبارہ پھر آنا ہے
वक्त आना है तेरा मुंह कफन दिया तुम चादरा लुकाया जाना है, फिर तेरा मुंह कबर दिया स्लैबां में लुकाया जाना है, फिर तेरा मुंह मण मिट्टी थले लुकाया जाना है। ये दौर पुराना नहीं है, फिर आने वाला है। आज चेहरा कटण दी आदतां पा मेरी बहना, ताकि कल जदों कबर दिया स्लैबां ते कफन दिया चादरा में तेरा चेहरा छुपाया जाए ते तेनू डर ना आवे। अल्लाह यही तुझसे धुन है, रहूं सबसे आला, हो जीनत निराली तो फैशन निराला। तुझे उसने ताहिर ने धोखे में डाला, तुझे हुस्ने ताहिर ने धोखे में डाला, तुझे हुस्ने ताहिर ने धोखे में डाला, तुझे हुस्ने ताहिर ने धोखे में डाला। जिया करता है क्या यूं ही मरने वाला, जिया करता है क्या यूं ही मरने वाला। लगा जी लगाने ये दुनिया नहीं है, ये इबरत की जा है, तमाशा नहीं है। अजल ही ने छोड़